أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما مولا کرم کا ماں بیت اللہ دکھاتے مدینہ پھرا مولا کرم کا ماں بیت اللہ دکھاتے مدینہ پھرا مل لگنا نی تیرا کم بن جانا میرا مینو زمزم پلا مولا کرم کا ماں بیت اللہ دکھاتے مدینہ پھرا بن احرام حرم نو جاواں بیت اللہ دے میں چکر لاواں بن احرام حرم نو جاواں بیت اللہ دے میں چکر لاواں کراں رج رج طواف پھراں کعبے دا غلاف مینوں معافی عطا مولا کرم کا ماں بیت اللہ دکھاتے مدینہ پھرا مل لگنا نی تیرا کم بن جانا میرا مینو زمزم پلا ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے انگنت لا تعداد درود و سلام آمینہ دے لال پیکر حسن و جمال شیمہ دے ویر بدر منیر ساری کائنات دے پیر رسول کریم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ذات گرامی دے حضرات آج دے مختصر خطبہ جمعہ دے اندر ایک اساں سارے مل کے سبق یاد کرنا ہے وہ بڑا ہی اہم اور بڑا ہی پیارا سبق
جدے اندر دنیا دیاں کامیابیاں بھی چھپیاں نے تے آخرت دیاں کامیابیاں بھی چھپیاں نے۔ اج دا عنوان رمضان المبارک 2022 دا دوسرا خطبہ جمعہ۔ اج دا عنوان فَأَيْنَ اللَّهُ، اللہ کتھے وے۔ اج دے عنوان دا ٹاپک موضوع کہ اللہ کتھے وے۔ امام کائنات حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جگہ دے پیر رب دے حبیب رسول کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا کریم پیارے پیغمبر علیہ السلام دی حدیث ہے، حضرات غور کرنا، توجہ فرمانا۔ آقا فرماندے نے فرمایا، ان تعبد اللہ کأنک تراہ فإن لم تکن تراہ فإنہ یراک۔ آقا فرماندے نے جدو تو نماز پڑھے، رب دی عبادت کریں، او سیالکوٹ دے لوگوں نبی پاک دی حدیث سماعت کرے آجے۔ آقا فرماندے نے جدو نماز پڑھے، رب دے سامنے آکے کھڑا ہوئے، انج اپنے وہم و گمان اندر خیال پیدا کریا کر کہ ساری کائنات دا بادشاہ، ساری کائنات دا خالق اور ساری کائنات دا جو مالک ہے، میں انہوں ویکھ رہے ہاں۔ جدو نماز پڑھنی ہے، عبادت رب دی کرنی ہے، اپنے ذہن اندر تصور رکھنا ہے کہ میں اپنے خالق نو ویکھ رہا ہاں۔ نبی پاک فرماندے نے اگر اے والا خیال، اے والا گمان نہیں پیدا ہوندا تے کم از کم اے والا خیال ضرور پیدا کریا کر کہ مینوں میرا رب ویکھ رہا ہے۔ جدو اے والا گمان انہاں دونوں اندروں ایک بندے دے وہم و گمان اندر خیال پیدا ہو جائے گا نا، خدا دی قسم عبادت دا اپنا ہی مزہ آئے گا، عبادت دی اپنی ہی لذت آئے گی۔ جدو دل اندر اے والا گمان پیدا ہو گیا کہ میرا رب مینوں ویکھدا پیا ہے۔ حضرات نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے جدو رب دے سامنے کھڑا ہوئے، اپنے ذہن اندر اے خیال پیدا کریا کر، میرا خالق، میرا مالک، ساری کائنات نو بنان والا، ساری کائنات دا بادشاہ مینوں ویکھ رہا ہے۔ حضرات اے رمضان المبارک بھی سانو یہی سکھان اور بار بار ساڑی زندگی اندر سانو بھلیا سبق سکھان آندا ہے کہ تیرا رب تینوں ویکھدا پیا بندیا، تیرا رب تینوں ویکھدا پیا، تو خلوت اندر ہے پھر بھی رب تیرا تینوں ویکھدا ہے، تو جلوت اندر ہے پھر بھی تیرا رب تینوں ویکھدا ہے، تو یارہ اندر ہے پھر بھی رب تیرا تینوں ویکھدا ہے، تو اغیارہ اندر ہے پھر بھی تیرا رب تینوں ویکھدا ہے، تو اپنے اندر ہے پھر بھی تیرا رب تینوں ویکھدا ہے، تو بیگانے اندر ہے پھر بھی تیرا رب تینوں ویکھدا ہے، تو اپنے گھر اندر ہے پھر بھی رب تیرا تینوں ویکھدا ہے، تو اگر مسجد اندر ہے پھر بھی تیرا رب تینوں ویکھدا ہے۔ جدو اے والا خیال، اے والا جملہ تیرے میرے ذہن اندر منقش ہو جائے گا کہ میرا رب مینوں ویکھدا پیا ہے، حضرات گناہ کرن نو دل نہیں کرے گا، رب دیاں بغاوتاں، اللہ پاک دیاں حداں نو پامال کرن نو دل نہیں کرے گا۔ غور کرنا، توجہ فرمانا، جنہ لوگاں نے اپنے ذہن اندر اے خیال، اے گمان اور اے جملہ منقش کر لیا کہ ساڈا رب سانو ویکھدا پیا ہے، حضرات رب نے دنیا تے بھی 4 چن لا دیتے اور کل قیامت نو بھی اللہ پاک دی جنت دے وارث بن جان گے۔ غور کرنا، اللہ پاک دا قرآن اعلان فرما رہا ہے، فرمایا یا ایھا الذین آمنو، اے ایمان والیو، کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ پاک فرماندے نے اے ایمان
والے ہو تاڑے اتے روزے فرض کر دیتے گئے نے جویں تاڑے نالوں پہلیاں امتاں تے روزے فرض کیتے گئے سن حضرات اینا روزے فرض کرن دا مقصد کی ہے تسی اللہ کو ڈرن والے اللہ دا ڈر اپنے دل اندر پیدا کرن والے بن جاؤ اللہ دے سامنے ڈرن والے بن جاؤ اللہ پاک دے کولوں ڈرن والے بن جاؤ حضرات ویکھیا جے نا پورا دن بندے نے روزہ رکھیا ہوندا ہے حضرات علیحدہ جدائی اندر تنہائی اندر بھی جا کے پانی دے قریب نہیں جاندا کھان پین دیاں چیزاں دے قریب نہیں جاندا حضرات کیوں نہیں جاندا میرا رب مینوں ویکھ رہا ہے اوے نوجوان اس روزے دی حالت اندر تیرا رب جے تینوں ویکھدا پیا ہے تے رمضان تو بعد روزے تو بعد بھی یہ خیال کریا کر میں دو نمبری نہیں کرنی میرا رب مینوں ویکھدا پیا ہے میں کسے دے حق تے قبضہ نہیں کرنا میرا رب مینوں ویکھدا پیا ہے میں کسے دے نال دو نمبریاں نہیں کرنیاں میں گھٹ نہیں تولنا میرا رب مینوں ویکھدا پیا ہے میں کسے دے نال بدسلوکیاں نہیں کرنیاں کیونکہ میرا رب مینوں ویکھدا پیا ہے میں کسے دے نال بدتمیزیاں نہیں کرنیاں میں اللہ پاک دیاں حداں بمال نہیں کرنیاں میں روزہ رکھنا ہے کیونکہ میرا رب مینوں ویکھدا پیا ہے میں نمازاں پڑھنیاں نے میرا رب مینوں ویکھدا پیا ہے میں اللہ پاک دے احکامات دے قریب رہنا کیونکہ میرا رب مینوں ویکھدا پیا ہے جدوں دل اندر رب دا ڈر پیدا ہو جائے گا اے جملہ جدوں ذہن اندر منقش ہو جائے گا نہ گناہ کرن نو جی کرے گا نہ اللہ پاک دیاں حداں بمال کرن نو دل کرے گا حضرات جنہ اپنے دل و دماغ اندر جملہ منقش کر لیا کہ ساڈا رب سانو ویکھدا پیا ہے اللہ پاک نے دنیا تے چار چن لا دیتے تسی آکھو گے دی دلیل کی یہ گل سنیا جے دھیان نال امام کائنات حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ایک یار نبی پاک دا صحابی میرے آقا دا غلام حضرت عبداللہ بن عمر باپ بھی نبی پاک دا صحابی ہے بیٹا بھی نبی پاک دا صحابی ہے عبداللہ ابن عمر جب نے ایک دن مدینے ہوں نکلے تے ایک سفر تے جا رہے نے حضرات نہ مدینے ہوں نکل کے ایک صحرا اندر جا کے دسترخوان بچھایا اے دسترخوان تے کھانا لگایا دور صحرا اندر ایک نوجوان تے نظراں پیاں عبداللہ ابن عمر نے انہوں آواز دیتی جوانا آ ساڑے نال مل کے کھانا کھا لے حضرات دوپہر دی گرمی تے رب دا علاقہ جرے ویک کے آئے نے جان دے نے رب دی گرمی نو جرے نہیں ویک کے آئے دعا کرو اللہ مکہ مدینے دیا حاضریاں نصیب فرما دے حضرات میرا بھی دل کر دے سارے دا دل کر دے ربا مکہ مدینے دیا حاضریاں نصیب فرما لیکن لوگوں مقدر تے قسمت دی گل لے ایتھے میں اپنی محبت پیش کران دے گل لگے ٹورا ہے ساڑھے دل دا بیتی اللہ ساڑھی جان دائے مجبوری ساڑھے دل دا بیتی اللہ ساڑھی جان دائے مجبوری سانو بیت اللہ دکھلا دے ساڑھی حسرت ہو جائے پوری رب تیرے گھر دے دوالے گمہ نالے حجر اسود چمہ رب تیرے گھر دے دوالے گمہ نالے حجر اسود چمہ نالے رو رو کے میں آکھاں اے ہو جائے دوری ساڑھے دل دا بیتی اللہ ساڑھی جان دائے مجبوری حضرات عبداللہ ابن عمر نے اس نوجوان نو بلایا حضرت عبداللہ ابن عمر فرمان دے لے جوانا آ ساڑھے نل مل کے کھانا کھا لے جوانا تو گرمی اندر بکریاں چرا رہے ہیں اس عرب
سردی گرمی اس سخت ترین گرمی اندر اے بکریاں چرا رہے ہیں لگتا ہے تینوں بھوک بھی لگ گئی ہوئے گی پیاس بھی لگ گئی ہوئے گی آ ساڑے نل مل کے کھانا کھا لے تے اے غلام عبداللہ ابن عمر نو آندہ ہے عبداللہ میں انی سائمن میں روزہ رکھیا ہویا ہے میں کھانے دے قریب نہیں جا سکتا عبداللہ ابن عمر نے جدوں ویکھیا اے ویکھن اندر تے انج لگا کہ جویں بڑا متقی پرہیزگار ہے اللہ کولوں ڈرن والا اپنے دل اندر رب دا خوف رکھن والا لگیا ہے تے عبداللہ ابن عمر نے دا امتحان لیا ہے اے دے ایمان دا ٹمپریچر چیک کیتا ہے حضرت عبداللہ ابن عمر فرماندے نے حضرت عبداللہ فرماندے نے او جوانا تو کھانا کھانا ہے یا نہیں کھانا ہے اللہ پاک دی رضا دی خاطر روزہ رکھے ہی تو کھانے دے قریب تے نہیں جا سکدا ہے انج کر ایک بکری سانو دے دے اسی اس بکری نو ذبح کر لواں گے اے دا گوشت بنا کے کچھ تینو دے دینے آئے رات جا کے افطاریاں کر لیں تے نال تینو بکری دا معاوضہ بھی دے دینے آئے تے عبداللہ ابن عمر نو اس جوان نے آکھیا ہے عبداللہ ابن عمر نو آندہ ہے اے عبداللہ میں کیویں بکری دے سکنا میں تے اینا بکریاں دا مالک نہیں اینا بکریاں دا مالک تے میرا مالک یعنی میں کسے دا غلام میں اے بکریاں ایتھے چران واسطے آیا وہاں میں اے بکریاں نو ایتھے چارہ کھلان واسطے آیا وہاں میرا آقا تے اینا بکریاں دا مالک مدینے اندر بیٹھا ہے عبداللہ ابن عمر نے جدو ایک گل سنی تے عبداللہ ابن عمر فرمان دینے ہوئے جوانا ہے اوے غلامہ کیا تیرا مالک تے نویدہ پہ آئے جدوں اے بکریاں لے کے جائیں گا اے بکریاں دا ایئر لے کے جدوں جائیں گا اگر ماں پہلی گل مالک نو پتہ ہی نہیں چلنا ہے ایک بکری گم ہو گئی ہے اگر پتہ چل بھی گیا انہوں کہیں کہ کوئی بھیڑیا کھا گیا ہے تے عبداللہ ابن عمر نو اس جوان نے جرا جواب دیتا ہے حضرات آج دا میرا وہی عنوان وہی میرا ٹاپک تے وہی موضوع حضرت عبداللہ ابن عمر نو ایک غلام کی آندہ ہے ایک غلام آندہ ہے عبداللہ تیرا منصب بھی بڑا اونچا تیرا مقام بھی بڑا اونچا تیرا خاندان بھی بڑا اونچا لیکن دستے صحیح نہ اگر میں تیرے نال سودا کر لیا تے فائن اللہ کتھے وے یعنی یہ دے کہن دا مطلب ہے میرا رب تے مینوں ویکھدا پیا ہے میرا اے مدینے دا مالک نہیں ویکھدا لیکن عرشاں والا مالک تے مینوں ویکھدا پیا ہے نا عبداللہ میں انج دی حرکت نہیں کر سکدا او کائنات دے لوگوں انہاں غلامی اندر رہ کے اپنے رب نو راضی کیتا ہے ایسیاں اللہ نے پھر برکتاں نصیب کی دیا عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اس جوان دا اس غلام دا ایمان ویکھیا عبداللہ ابن عمر مدینے پہنچے جا کے دے مالک نو آکھیا اے غلام کتنے دا بیچ نہیں حضرات غلام بھی خرید لیا غلام دے نال نالے بکریاں دا ایئر بھی خرید لیا اے شام جدو افطاری دا وقت قریب آیا سورج ڈھلن نو آیا اے اپنیاں بکریاں لے کے مدینے اندر داخل ہو رہے ہیں عبداللہ ابن عمر فرمان دے نے اوے نوجوانا جا اج دے بعد تینو آزاد کیتا ہے عبداللہ ابن عمر فرمان دے نے میں تیرے مالک تو تینو خرید لیا ہے جا تینو آزاد بھی کیتا اے دا ساریاں بکریاں بھی تیرے نام کیتیاں او کائنات دے لوگوں جن نے اپنے ذہن اندر ایک خیال پیدا کر لیا ہے میرا رب مینوں ویکھدا پیا ہے اللہ پاک دنیا تے بھی چار چن لا دے گا تے اللہ اوتھوں رزق عطا کرے گا جتھوں بندے نے کدے سوچیا بھی نہ ہوئے گا آج تیرے میرے معاشرے اندر اس جملے دی بڑی ضرورت ہے کہ میرا رب مینوں ویکھدا پیا ہے حضرات تسی ویکھیا ہوئے گا مسجداں دے دروازیاں تے شاپنگ مالاں دے دروازیاں تے
گلیاں چورستیاں دے اندر بازاراں دے اندر دکاناں دے باہر ایک جملہ لکھیا ہوندا ہے کیمرے کی آنکھ دیکھ رہی ہے او کائنات دے لوگوں او مسلمانوں اپنے رب دی اکھ کولوں نہیں ڈرے کیمرے دی اکھ کولوں ڈر گئے ہو خدا دی قسم کیمرے دی اکھ والا جملہ پڑھ کے الرٹ ہو جانا ہے اپنی کوئی ایسی ویسی حرکت نہیں کردا کیونکہ کیمرے کی آنکھ دیکھ رہی ہے کاش تینوں اے والا خیال تیرے وہم و گمان اندر آ جائے میرا رب مینوں ویکھدا پیا ہے میرے رب دی اکھ مینوں ویکھدی پئی ہے خدا دی قسم او تھانے کچہریاں دے اندر بیٹھ کے فیصلے کرن والے ہو اپنے رب دی اکھ تہاڈے رب دی اکھ تانوں ویکھدی پئی ہے فیصلہ اللہ پاک دی مرضی دے مطابق کر اگر کسے بھی منصب دا مالک ہے اے ذہن اندر خیال رکھ تیرا رب تینوں ویکھدا پیا ہے اگر گلی محلے دے اندر ہے اے ذہن اندر خیال رکھ میرا رب مینوں ویکھدا پیا ہے حضرات گناہ جدوں کرن لگے فوراً اپنے ذہن اندر خیال لے آیا میرا رب مینوں ویکھدا پیا ہے تیرا گناہ کرن نو جی نہیں کرے گا تیرا رب دیاں نافرمانیاں کرن نو دل نہیں کرے گا اللہ پاک دیاں بغاوتاں کرن نو دل نہیں کرے گا اللہ پاک دیاں نافرمانیاں کرن نو دل نہیں کرے گا ہاں اگر دل کرے گا اے اللہ پاک دے قرآن دیاں تلاوتاں کرن نو جی کرے گا اللہ پاک دیاں اے فرما برداریاں کرن نو جی کرے گا حضرات اے دل اندر اپنے دل اندر اے ڈر اے والا جملہ اپنے دل اندر پیدا کر لو اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش کر کے لے جاؤ آج دے جمعے دا اے سبق چھوٹا جیا کہ میرا رب مینوں ویکھدا پیا ہے جدوں اے اپنے وہم و گمان اندر جملہ آ جائے گا حضرات ویکھی رب تینوں رزق دی بھی کدی تھور نہیں آن دے گا اللہ تیری دنیا دی کسے میدان تے کنڈ نہیں لگن دے گا تے جنہ لوگاں نے خدا دی قسم اپنے دل اندر اپنے وہم و گمان دے اندر اپنے دماغ دے اندر جملہ منقش کیتا ہے میرا رب مینوں ویکھدا پیا ہے آخری گل تے میرا سلام ہے کیونکہ وقت بڑا مختصر ہے امام کائنات حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت عمر بن خطاب عمر ابن خطاب دا بیٹا مسلمانہ دا دوسرا خلیفہ حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ او کائنات دے لوگو اے عمر امام کائنات فرمان دے لے عمر میرے بعد اگر کوئی نبی آنا ہوندا تے تو ہوندا حضرات اتنیاں شانہ والا عمر اگر عمر زمین تے مشورہ دے وے اللہ پاک قرآن بنا کے نبی پاک دے سینے تے نازل کر دے او کائنات دے لوگوں انی عظمتاں والا عمر ابن خطاب حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کر دے سن جدو خلافت منصب تے فائد ہوئے اے فرمایا کر دے سن میں بچپن اندر سا تے میرا باپ مینوں تانا دیا کردا سی عمر یار تیرے کولوں تے اونٹ نہیں چرائے جاندے تو فیوچر اندر کی کرے گا تو اپنے مستقبل اندر کی کرے گا جویں اج دے باپ اپنے بچیاں نو کہندے نے او پترا پڑھ لے لکھ لے اگر پڑھے گا نہیں تے فیوچر اندر کی کرے گا تیرے مستقبل دا پتہ نہیں کی بنے گا انجی حضرت عمر فرمان دے نے میرے باپ مینوں کیا کردا سی عمر تیرے کولوں اونٹ نہیں چرائے جاندے تو کی کرے گا او کائنات دے لوگ عمر فرمان دے نے میں اللہ پاک دے قرآن دے نیرے آیا نبی پاک دے فرمان دے نیرے آیا تے اللہ نے ایسیاں عظمتاں دتیاں نے عمر بیٹھا مدینے اندر ہے او کائنات دے لوگوں میرے آقا دا یار عمر مدینے اندر بیٹھا ہے ایدہ روب تے دبدبا کیسر و کسرا دے اندر ہے اے نبی پاک دا یار عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اپنے دور خلافت دے اندر حضرات کیسا حکمران ہے دن اندر مسلمانہ دا حکمران تے رات نو کائنات دے لوگوں مسلمانہ دا چوکیدار ہے دن نو حکمران تے رات نو چوکیدار حضرت عمر ابن خطاب دن نو حکمرانیاں کر دے رات نو کرا اللہ رات
نو گلیاں دے گشت کر دے، کوئی مسلمان پریشان تے نہیں، کسے نو کوئی چیز دی ضرورت تے نہیں، کوئی کسے وجہ تو غم اندر تے نہیں۔ حضرت عمر ایک دن انجی نکلے اپنی روٹین دے نال، ایک اپنے گشت تے نکلے نے تے کائنات دے لوگوں میرے پاک پیغمبر علیہ السلام دا یار عمر ابن خطاب ایک گلی دے اندروں گزرن گے نے، رات نو گشت کر دے پے نے۔ حضرات سحری دا وقت قریب ہے، حضرت عمر ابن خطاب نے ایک مکالمہ سنن دی آواز عمر ابن خطاب نو آئی۔ حضرت عمر نے دیوار دے نال کان لا کے سنیا ہے تے اے ماں تے بیٹی آپس اندر محوے گفتگو نے، ماں دیے پترا ہے، ماں دیے تیے اٹھتے دودھ چول ہے، اے بیٹی نے اپنی بکریاں دا دودھ چویا ہے، بکریاں دودھ کٹ دیتا ہے تے حضرت عمر ابن خطاب نے گل سنینا ہے۔ اور حضرات کائنات دے لوگوں اے بیٹی دی ماں نے پوچھیا نہیں بیٹی ہے اے کتنا کو دودھ دے، اے بیٹی آندی ہے اماں جان میری یہ مائیں دودھ تے بڑا کم ہے، لین والے بڑے زیادہ نے۔ ماں دیے بیٹا انج کر دودھ اندر پانی پا لے، اس طرح ہوئے گا دودھ اندر پانی پہ جائے گا، دودھ دی مقدار بڑھ جائے گی، لین والے جتنے آن گے سارے انو مل جائے گا۔ تے اے بیٹی نوجوان بیٹی آندی ہے ماں۔ حضرات اتھے میں ایک گل اور دسنا چاہنا وہاں، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے من غشا فلیس منا، جنہیں ملاوٹ کی تھی وہ ساڑھے اندر نہیں، وہ ساڑھے بچو ہے ہی نہیں جنہیں ملاوٹاں کی تیاں۔ کی مطلب کی مانا کہ جنہیں ملاوٹ کی تھی یہ مسلمان نہیں، ملاوٹاں کرن والا مسلمان نہیں جے ہو سکتا ہے۔ لیکن آج تیرے ملک پاکستان دے اندر حضرات مرچاں دے نام تے بورا کھلایا جا رہا ہے، تیرے ملک پاکستان دے اندر حضرات دودھ اندر پانی نہیں بلکہ ایسا کیمیکل ملا کے دودھ بنا کے پلایا جا رہا ہے۔ استغفر اللہ معاذ اللہ۔ اور کیرا شعبہ دس جدے اندر دو نمبری نہیں ہو رہی، اور کیری جگہ جتھے ملاوٹاں نہیں ہو رہی ہیں، کیری چیز جدے اندر دو نمبریاں نہیں ہو رہی ہیں، پھر کی میرا بدیاں رحمتاں اترنا ہے۔ حضرات گل دور نہ نکل جائے، حضرت عمر ابن خطاب اس بیٹی دی گل نو سنیا، بیٹی آندی ہے نہیں اماں تو کس چیز دیا میں نو حکم، کس چیز دا میں نو آرڈر کر رہی ہے کہ ملاوٹاں کرائیں، ملاوٹاں تو نبی پاک نے بھی منع کیتا ہے، تے جیرا ساڑا حکمران ہے عمر ابن خطاب نے بھی ملاوٹاں تو منع کیتا ہے، تے بیٹی دی اماں دی نہیں بیٹی ہے کیرا کوئی عمر ابن خطاب ویکھدا پیا ہے، تے حضرت عمر ابن خطاب ساری گل بار سن رہے نے۔ اے بیٹی آندی ہے نہیں اماں نہیں اماں، اگر عمر ابن خطاب نہیں ویکھدا پیا تے دس عمر ابن خطاب دا رب تے ویکھدا پیا ہے نا۔ عمر ابن خطاب نو پالن والا سانو، پالن والا سانو، اس دنیا تے بھیجن والا خالق تے مالک ویکھدا پیا ہے نا۔ او کائنات دے لوگوں اس بیٹی دے اس جملے نے اس بیٹی دی زندگی نو بدل دیتا ہے۔ صبح دا سورج چڑھیا، عمر ابن خطاب نے، حضرت عمر ابن خطاب نے عدالت لگائی، اس بیٹی نو ہی بلایا، اس ماں نو ہی بلایا۔ او کائنات دے لوگوں اس بیٹی دا نکاح عمر ابن خطاب نے اپنے بیٹے نل کر دیتا ہے۔ حضرات کائنات دے لوگوں خدا دی قسم جان دے ہونا ہے، میرے پاک پیغمبر علیہ السلام دی ہر گل سچی، نبی پاک دا ہر فرمان سچا ہے۔ او کائنات دے لوگوں اس بیٹی دے دل اندر اللہ پاک دا ڈر آ گیا ہے، اس بیٹی دے دل اندر اللہ پاک دا خوف آ گیا ہے، اس بیٹی دے دل اندر جملہ منقش ہو گیا ہے، میرا رب میں نو ویکھدا پیا ہے۔ اللہ پاک نے دنیا تے بھاگ لا دیتے نے۔ او کائنات دے لوگوں اپنے دل اندر جملہ اپنے دل اندر جملہ اپنے دماغ اندر جملہ منقش کر لو کہ میرا رب میں نو ویکھدا پیا ہے۔ اس جملے دی وجہ تو خدا دی قسم اللہ پاک دیاں حداں بھی پامال نہیں کرے گا، اللہ پاک دیاں نافرمانیاں بھی نہیں کرے گا، جی میں